الحمد لله الذي أبدى الأفلاك والأرضين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. آمنت بالله صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ. محبوب مٹھل عربی ڈھولن، محبوب مٹھل عربی ڈھولن، سرور دیاں ریساں کون کرے، ہاتھ بن کے جتھے جبریل کھڑا، ہاتھ بن کے جتھے جبریل کھڑا، اس در دیاں ریساں کون کرے، کل محبوب مٹھل عربی ڈھولن. جس دل وچ ڈیرائے مدینے والے دا، جڑا چکیا یار دی سرور تے، اس سر دیاں ریساں کون کرے، ہاتھ بن کے جتھے جبریل کھڑا، اوتھے نور دیاں برساتاں نے، دودھ نالوں چٹیاں راتاں نے، اوتھے نور دیاں برساتاں
برساتاں نے دودھ نالوں چٹیاں راتاں نے کتھے سرکار دے گنبد خضرا دے سرکار دے گنبد خضرا دے منظر دیاں ریساں کون کرے ہاتھ بن کے جتھے جبریل کھڑا ہوے وارث کل خدائی دا پیا سویں روز چٹائی پہ محبوبہ تیرے کھجیاں دے محبوبہ تیرے کھجیاں دے اے بستر دیاں ریساں کون کرے ہاتھ بن کے جتھے جبریل کھڑا اللہ تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا اساں جناب ابراہیم نو آواز دیتی اے ابراہیم تو خواب سچ کر بکھائے ہن بس اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ لیکن اس تو پہلے رب العالمین دے خلیل دیاں قربانیاں دے تین انداز پہلا انداز جمعہ شریف چ بیان ہویا جدو جان قربان کرن دا مرحلہ ہے آپ نہیں گھبرائے استقامت نال اگ دے بلند و بالا شولیاں نو قبول کر لے کہ رب العالمین نے فرمایا میرے خلیل نو جلانے دا انتظام کرنے والے ہو تسی جلانے کی کوشش کر کے دیکھ لو اسی اپنے خلیل نو سلامتی عطا فرما کے بکھا دیاں گے وَقُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ یا رسول اللہ یا حضرت اے پیر جڑے کدی اگ دی طرف چل کے جا رہے نے کدی بت خانیاں وچ تہلکا مچانے واسطے جا رہے نے کدی ہجرت واسطے رب العالمین دی راہ وچ اٹھدے نے کدی بیوی بچے نو بے آبو کے وادی چ چھوڑن واسطے اٹھدے نے جتھے اے پیر لگدے نے اللہ فرماندا ہے واتخذوا من مقام ابراہیم مصلی جتھے میرے خلیل دے پیر لگن تسی اوتھے سر رکھو یعنی محبوباں دے پیراں والی جگہ نو چومو محبوباں دے پیراں نو چومو بوسے دے وہ ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے ہم تو جھکے تھے آپ کے قدموں کو چومنے لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا ارے بادل کو زلف چاند کو چہرہ سمجھ لیا پھولوں کو حسن یار کا جلوہ سمجھ لیا ہم تو جھکے تھے آپ کے قدموں کو
ارے لوگوں نے اس ادا کو بھی سجدہ سمجھ لیا۔ رب العالمین دے خلیل دوسری قربانی ہجرت تے پھر تیسری قربانی اکھاں دی ٹھنڈک پچھلی عمر پتر ملیا اسماعیل ورگا ایسا بیٹا چشمے فلک نے اج دن تک ایہو جا جمال نہ ویکھیا ایہو جا حسن نہیں سی ویکھیا حکم ملیا تے بیوی بچے نو چھوڑن واسطے بے آبو کے آبادی جتھے انسان کوئی نہیں جتھے بستی کوئی نہیں جتھے سہولت کوئی نہیں جتھے آسائش کوئی نہیں جتھے مکان کوئی نہیں جتھے مکین کوئی نہیں جتھے پدار کوئی نہیں جتھے گلو گلزار کوئی نہیں جدوں اوتھے چھوڑ کے چلے نے رب العالمین دا قرآن فرماندا ہے حضرت ہاجرہ جدوں آپ دے پیچھے دوڑیاں عرض کیتا میرے سرتاج اگر زندگی بھر کوئی ایسی گستاخی غلطی ہو گئی جدی مینوں خبر نہ ہووے پچھتاندی رواں گی ساری زندگی اللہ دے خلیل دی کی بے ادبی ہو گئی حضور مینوں جے پتہ نہیں تے میری غلطی ضرور دس کے جاؤ جے بے شک چھوڑ جاؤ انہاں تب دے پتھراں تے سڑن مرن واسطے چھوڑ جاؤ ایتھے زندگی گزار لانگی پر میری غلطی ضرور معاف کر کے جاؤ ضرور دس کے جاؤ آپ نے پلٹ کے نہیں ویکھیا سوال دا جواب نہیں دیتا حضرت ہاجرہ ہور تیز ہوئیاں آپ ہو تیز اگے چلتے جا رہے ہیں یا حضرت اگر میری خاطر نہیں رک دیتے نہ صحیح اے بیٹا جدے تو بغیر پانی دا کھٹ نہیں سو پیندے لقمہ نہیں سو اپنے حلق چ اتار دے رات نو بستر تے آرام نہیں سو کر دے اس بیٹے نو سینے تے لٹان تو بغیر اج اس پتر نو تپ دے صحراواں تے چھوڑ کے چلے ہو انہاں گرم پتھراں انہاں وگدیاں لوہاں چ چھوڑ کے چلے ہو حضرت میری خاطر نہیں جے پتر دی خاطر ٹھہر جو اچھا مینوں چھوڑ جو انہوں نال لے جاؤ یہ کنی دیر مقابلہ کرے گا گرم لوگاں دا اجے بھی نہیں پیچھے پرت کے ویکھیا اجے بھی نہیں کسی گل دا جواب دیتا حضرت ہاجرہ تیسری بار کہندی ہے حضرت آخری گل دا جواب دے جو جے میری کسی گل کوئی قابل توجہ نہیں کوئی قابل التفات نہیں اگر حضور میری غلطی بھی نہیں دسنا چاہتے تو پھر صرف اتنا ظاہر فرما جو اے جو کچھ کر دیو پہ اے اپنی مرضی نل کر دیو یا میری غلطی دی وجہ تو کر دیو یا رب العالمین دا حکم میں سریں میں ہاجرہ اللہ دا حکم میں سریں حضرت ہاجرہ دی عظمت تو صدقے عقیدے تو صدقے او تھی بہ گئیاں عرض کیتا حضور جے گالے تے پھر جاؤ میں ایتھے رہ لانگی یہ رب دا حکم میں سرائیں تے میرے دل دا یقین ہے ساڈا رب سانو برباد نہیں کرے گا ساڈا رب سانو اجڑن نہیں دے گا ساڈا رب بھکھیاں نہیں مرن دے گا پھر تسی جاؤ دل دی خوشی نال ہن میں پکاراں گی نہیں ہن آوازاں ماراں گی نہیں ہن پیچھے دوڑاں گی نہیں ہن فریاد نہیں کراں گی آپ اپنے پتر دی طرف دوڑ گئیاں اپنی جھولی چ پا کے جناب اسماعیل دا متھا چوم کے اکھاں چوں آنسو جاری رب العالمین جے تیرا حکم ہے تے پھر صبر بھی دے پھر ہمت بھی دے پھر حوصلہ بھی دے انہاں گرم لوواں دا مقابلہ کرنے دی توفیق بھی دے حضرت ابراہیم چل دیاں جدوں ایسی جگہ پہنچے جدوں سوچیا پہاڑی درمیان وچ آ گئی مکہ پاک سارا پہاڑی علاقہ ہے جبل سور تے غار حرا تے چڑھ کے ویکھو جدھر ویکھو مکہ پاک وچ پہاڑ نظر آندے نے جدوں چل دیاں پہاڑ دی اوٹ دے سامنے اوٹ آ گئی پہاڑ دے اولے کھڑے ہو گئے ہن اللہ دی بارگاہ سجدہ ریز ہو گئی اللہ دے خلیل ویکھیا ہن پلٹ کے ویکھاں گا حاضرات اسماعیل تے نظر نہ پے گی حاضرات اسماعیل مینوں نہ ویکھ سکن گے اوتھے سجدہ ریز ہو گئے سجدے تو سر چکیا عرض کیتی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون
ਜਿਹੋ ਜੇ ਤੂਫਾਨਾਂ ਹਿਜਰ تے فراق دے صدمیاں دا مقابلہ اللہ دے پیارے کر دے نے طوفان میں شکستہ کشتی کا طوفان میں شکستہ کشتی کا تو ہی تو سہارا ہوتا ہے جب رات اندھیری ہوتی ہے بولو جب رات اندھیری ہوتی ہے جب دور کنارہ ہوتا ہے جب رات اندھیری ہوتی ہے جب دور کنارہ ہوتا ہے دشوار یہ جاتا ہے منزل سے ایسا لکھ راہ غمگین نہ ہو او پیدا کرنے والیا مصیبتاں تکلیفاں دا سفر کرنے والے رایا اس رات دیاں مشکلاں چ غمگین نہ ہوویں کیوں دشوار یہ جاتا ہے منزل سے ایسا لکھ راہ غمگین نہ ہو کہ شب کی تاریکی سے ظاہر رات آوے تے دن چڑھدا ہے جی رات نہ آوے تے دن نہیں چڑھدا شب کی طریقی سے ظاہر صبح کا ستارہ ہوتا ہے اے ساڈے رب میں اپنی اولاد نو ایسی وادی وچ آباد کر کے چلیا جتھے سبزہ نہیں اگدا یہ حقیقت قیامت تک اج بھی مکے پاک دی مٹی پودے نہیں اگا سکتی فصلاں نہیں اگا سکتی اوتھے جڑے بوٹے جدے تو مکے تک نظر آوندے نے یا جڑے عرفات دے میدان وچ نماں دے درخت نظر آوندے نے او درخت بھی باہروں آئے نے او مٹی بھی باہروں لیاندی گئی ہے مکے دی مٹی قیامت تک پودے نہیں اگا سکتی باغ نہیں اگدے اوتھے فصلاں نہیں اگدیاں قرآن کہندا ہے وادی غیر ذی زرع ایتھے کھیتی باڑی نہیں ہو سکتی ایتھے پودے نہیں اگدے یا اللہ اوتھے چھوڑ کے چلے ہاں تے کتھے اندا بیتک المحرم تیرے عزت والے گھر کعبے دے کول چھوڑ کے چلے ہاں اودوں کعبے دا نام و نشان کوئی نہیں ایتھے بعد وچ جناب ابراہیم تعمیر کیتا ہے لیکن اللہ دے خلیل دا علم ویکھو غیب ویکھو معلومات ویکھو پتہ سی یہ ہوئی تھاں ہے جتے ساڈے باپ آدم آئے سن تے طواف کعبہ کیتا سی جتھے نوح علیہ السلام طواف کر دے جتھے کشتی بھی 40 دن گھومدی رہی سی تیرے عزت والے گھر کو چھوڑ کے چلیا تے چھوڑن دی وجہ کی بیان کیتی یہ سمجھ آوے تے سبحان اللہ دی چھال آوے ربنا لیقیموا الصلاۃ اے اللہ میں اس واسطے بیوی بچے نو ایتھے چھوڑ کے چلیا تاکہ ایتھے نمازاں پڑھن گے یہ نمازاں پڑھن گے ایتھے انہاں کول ہور لوگ بھی آن گے جدوں ہور لوگ تے اے اللہ میں تے نمازاں واسطے چھوڑ چلیا اپنا دل کڈ کے تب دے پتھراں تے چھوڑ چلیا اے اللہ تیرے ذمہ کرم کیے اے تے میرا ذمہ بندگی سی جڑا میں پورا کیتا تے تیرے ذمہ کرم تے کیے فاجعل افئدۃ من الناس تہوی الیہم اے اللہ میں اپنا دل کڈ کے اپنے پہلو چو دل کھچ کے تب دے پتھراں تے چھوڑ چلیا اے اللہ تو انساناں دے دل ادھر پھیر دے بندیاں دے دل ادھر پھیر دے لوکی دوڑ دوڑ کے آن رو کے آن آرزواں کر کے آن ترلے لے کے آن کھلے خرچ کر کے آن سفر دیاں شدتاں ہدتاں چل کے آن اج کنیاں مشکلاں مصیبتاں چل کے لوکی خوشی نال جاندے ایسا ہووے کیوں نہ اللہ دے خلیل دے منہ چوں دعا نکلی ہوئی ہے فاجعل افئدۃ من الناس
تہوی الیہم، اے اللہ میں اپنا دل ایتھے چھڑ چلیا، تو لوکاں دے دل ادھر پھیر دے۔ اے اللہ جدوں لوگ ادھر آن تے کی آکھن گے ابراہیم دے پتر کول چلے ہاں، ایتھے پھل نہیں اگدا، او پھلاں تو محروم نہ جان، ایتھے کھیتی نہیں اگدی، او اناج تو خالی نہ جان، ایتھے روزی دا ذریعہ کوئی نہیں، او کھانے پینے تو خالی نہ جان۔ اے اللہ وارزقہم من الثمرات، جڑے میرے پتر دے بوے تے آن انہاں نوں پھل بھی عطا فرمائی، انہاں نوں رزق بھی عطا فرمائی۔ اج ویکھ لو دنیا دے تختے تے جڑے پھل دا موسم نہ ہووے، مکے باغ دیاں دکاناں چوں پھل بھی نصیب ہو جاندا ہے۔ ایک قربانی سی، پر جڑی سب تو وڈی فیصلہ کن قربانی ہے، سب تو اوکھی قربانی ہے۔ اللہ کریم دا قرآن فرماندا ہے فلما بالغ معه سعیا، جدوں اسماعیل اپنے باپ دے نال چلن پھرن دے قابل ہوئے، چلن پھرن دے قابل ہوئے، آپ چونکہ ایتھے آ کے رہندے نہیں سن، ہن حضرت سارا نو فرمایا سارا ہن میرا پتر چلن پھرن دے قابل ہو گیا ہوے گا، جے تیری اجازت ہوے تے اج اوتھے رات رہ لواں اپنے بیٹے کول۔ عرض کیتا حضرت میں ساریاں پابندیاں ختم کرنیاں، ہن میری طرفوں کوئی ضد نہیں، کوئی مطالبہ نہیں، جویں دل اوتھے رہو۔ ہن آپ پہلے دن رہن لگے نے، جدوں نیند آئی اسے نیند وچ حکم آ گیا، اٹھے ویکھیا بیٹا اکھاں دے سامنے چلدا پھردا ہے۔ سنو قرآن، اللہ فرماندا ہے یا آپ فرماندے نے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا بت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ آپ فرماندے نے میرے بیٹا میں اج خواب ویکھیا مدتاں بعد نیند آئی ہے تیرے پہلو وچ، او پتر تینوں اپنے پہلو وچ لے کے لیٹیا، اج مدتاں بعد چین دی نیند آئی، تو اسے نیند وچ خواب چ منظر ویکھیا میں تینوں ذبح کرنا پیا۔ فانظر ماذا ترى، اے پتر میں اپنا خواب دسیا ہے، تو بول تیرا کی خیال ہے؟ تے پتر دی سعادت مندی ویکھو، انہیں یہ نہیں آکھیا ابا جی خواب ہے، خواباں ویکھ کے پتراں دے گلے نہیں کٹے جاندے، خواباں ویکھ کے پتراں دے گلے تے چھریاں نہیں چلائیاں جاندیاں۔ اج نہیں آکھیا، پتر کہندا ابا جی جو حکم ملے عمل کرو۔ پتر نو پتا سی میرا باپ اللہ دا نبی ہے تے نبیاں دے خواب حقیقت ہوندے نے، ابا جی جو حکم ملے ہے کرو۔ او پتر جے میں کراں تے تو کی کریں گا؟ تو کی کریں گا؟ ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ابا جی تسی قتل کرو، میرا گلا کٹ دیو، ذبح کر دیو، چھری چلا دیو، میں صبر کراں گا، اللہ نے چاہا تے میں صبر کر کے وکھاواں گا۔ ہن سنو قرآن، دونوں باپ بیٹا فلما اسلما، جدوں دونوں تیار ہو گئے، دونوں گردنیں تسلیم چکا دیتی، دوویں من گئے، ایک ذبح ہون واسطے ایک ذبح کرنے واسطے، دونوں من گئے۔ وَتَلَّهُ لِلْجَبِينِ، حضرت ابراہیم نے جناب اسماعیل نو پیشانی دے بل لٹایا تے بیٹے عرض کیتا ابا جان میرے ہاتھ پیر کٹ کے بن لیو جے، آخر شارک کٹی جانی، درد تے ہوے گی، کتے درد دے دوران میرے ہاتھ پیر ہل کے تواڈے جسم نو میرا پیر نہ وجے، میرا ہاتھ نہ وجے، کتے اللہ دے دوستاں دے بے ادباں تے شمار نہ ہو جائے۔ تے ابا جی ایک ہور میری اپنی خواہش ہے، جے تسی اکھاں نال ویکھ کے چھری چلائی
ہو سکتا ہے شفقت پدری آڑے آ جائے اکھاں تے پٹی بن لیو جے تاکہ ذبح ہون لگیا میری گردن چو خون دے فوارے نکل دے ویکھ کے ابا جی کتے شفقت پدری رکاوٹ نہ بن جائے اللہ دے حکم تے عمل ہون تو رہ نہ جائے اکھاں کے پٹی بن لیو جے اور اکھاں کے پٹی بنن تو پہلے میرے ہاتھ پیر کوٹ کے بن لیو جے تاکہ میں حرکت نہ کراں اللہ فرماندا ہے فلما سلما وتلہ للجبین جدوں گوڈا رکھیا اسماعیل دے موڈیاں تے جو لگے چھری چلان تے اللہ کریم کی فرماندا ہے وَنَادَيْنَاهُ اَيَّا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزی المحسنین اساں آواز دیتی ابراہیم بس ابراہیم بس ہو گئے ہو گئی قربانی قبول ہو گئی تواڈی طرف نذرانہ پتر دا پیش ہو گیا ہے قبول کر لیا ہے بس پہلو چھری چل دی نہیں پھر یکدم چل گئی اکھاں کھول کے ویکھیا تے دمبا ذبح ہو چکے ہے اس پہاڑی دا نام جبل کبشا جبل جتے شیطاناں نو کنکریاں مار دے نے او دے کول ایک مسجد عقبہ او دے کول سامنے اس طرف پہاڑی ہے بڑی اونچی اس پہاڑی تو دمبا تھلے اتر کے آئے جبل کبشا کبشا دا معنی مینڈا دمبا ذبح ہو چکے ہیں ہن چار فکراں سن چھری چلان تو پہلے چار فکراں پہلی فکر اے سی کہ پتر ذبح کرن دا حکم ہے حکم چھوٹا نہیں خوش اسلوبی نہ عمل ہو جائے سی دوسری فکر اے سی یہ پتر نے پوچھ لیا ابا جی باپ پتر نو سزا دیندا کسے غلطی تو تے میں تے کدی اکھ چک کے ویکھیا بھی نہیں غلطی کی ہے تیسری فکر اے سی میری اکھاں دی ٹھنڈک اسماعیل یہ نظر نہ آیا بعد وچ تے سکون کتھوں ملے گا چوتھی فکر اسی ذبح کر کے گیا گھر گیا اسماعیل دی ماں نے پوچھیا پتر کتھے وے تے فوری طور تے کی آکھاں گا چار فکراں سن آپ نے چاریں بالائے طاق رکھ دیتیاں چھری چلا دیتی آپ نے قربانی پیش کر دیتی اللہ نے بچا کے بکھا دیتا چاریں فکراں دور ہو گئیاں آپ نے شکرانے دیاں چار رکعتاں پڑھیاں دن ٹل چکیا سی اس دن تو بعد جدوں آپ نے دن ڈھلے چار رکعتاں پڑھیاں مدینے دے والی اپنیاں سنتاں نال ملا کے انہاں چوں رکعتاں نو ظہر دے فرض بنا چھڈیا سب تو پہلے زور دے وقت اے جڑیاں چار رکعتاں سب تو پہلے جناب ابراہیم نے پڑھیاں دین حق کے متوالوں کا انداز نرالا ہوتا ہے بولو دین حق کے متوالوں کا انداز نرالا ہوتا ہے دے کے جان کا نذرانہ تو عشق اور دوبالا ہوتا ہے اس جور و ستم کی دنیا میں جب کفر کے سائے پھیلے ہوں خون جگر کی شمع ہی سے ایمان کا اجالا ہوتا صفحہ درست تیار ہے ذبح واسطے بیٹی اٹھ کے کول کھلو اپنی قربانی دے جانور دے کول کھڑی ہو جیدی طرفوں قربانی ہوئے وہ جانور دے کول کھلوے اگر خود تکبیر نہیں پا سکتا تو کم از کم کول کھلوے اور کھلو کے اپنی طرفوں نیت کرے کہ مولا میری طرفوں تیرے پیارے خلیل دی سنت ہے تے اے ہدیہ قبول فرماؤ اکثر لوگ قربانی دے موقع تے حصیاں دا خیال نہیں کرتے یہ استحباب ہے
کہ برابر برابر حصے کیتے جان. 3 حصے. ایک حصہ بندہ اپنے گھر کے افراد واسطے رکھے, ایک حصہ اپنے رشتے داراں نوں تحفہ پیش کرے, تے ایک حصہ غریباں مسکیناں نوں جنہاں نال کوئی بھی رشتے داری نہیں انہاں نوں تقسیم کر دے. کئی لوگ اج کل پورے پٹ کڈ کے تے بازو کڈ کے فریجاں رکھ لیندے نے. رکھنا منع نہیں پر اپنا حصہ اگر تحفے تحائف ہون تو جمع کر کے رکھو, میں پورا مہینہ کھاؤ پورا سال کھاؤ کوئی گناہ نہیں, لیکن اپنا جڑا جانور ہے وہ پیس چنن دی اجازت نہیں, وہ ایک پیس چنن دی اجازت نہیں. برابر ووٹیاں کر کے برابر حصے تقسیم کر کے بلکہ قرآن اندازی کرنی چاہیے. گھر دے کسی بچے نو بٹھا دیو پیچھے کر کے, ہاں بھی یہ حصہ کدا ہے, کہہ دے فقیراں دا, اے حصہ کدا ہے جی گھر والیاں دا, اے حصہ کدا ہے یہ رشتے داراں دا. برابر حصے ہون, نیت سونی ہوے تے اللہ تعالیٰ قبول فرماندا ہے. نیت سونی ہوے تے نیت سونی ہوئی تو تاں ہی دل مطمئن ہوئے گا میری میں قربانی پیش کی تھی. آخری بات ہے قربانی دی کھل جڑی ہے مسجد تے بھی جائز ہے, مدرسے تے بھی جائز ہے, کسی نو تحفہ دینا بھی جائز ہے. ضروری نہیں کسی غریب نو امیر نو بھی تحفہ دے سکتی. قربانی دی کھل خانے کعبے تے بھی لائی جا سکتی. یہ نپاک شے نہیں, یہ پاک ہے. یہ زکات ورگی شے نہیں, یہ پاک ہے. بعض بندے پوچھتے دیکھو جی مسجد نہیں ہر جگہ تے لگتی, محلے دے وچ کوئی ایسا کام ہوے صلاحی اس تے بھی لگ سکتی. لیکن چونکہ جڑا دور گزر رہا ہے اس دور وچ علم دین نو مضبوط کرنا تے پھیلانا بڑا اہم مسئلہ ہے. اور تے بین الاقوامی طور تے ملکی سطح تے حکومتی سطح تے علم دین نو ختم کرنے کی کوشش کی جا رہی. تو چلو اسی مل جل کے جے مدرسیاں نو چلا لئیے یہ بھی بڑی برکت. تے الحمدللہ چلدا پیا نظام. تے جڑے اہل سنت دے مدرسے نے وہ اس ویلے سب تو زیادہ حقدار ہیں. وہ ثواب ہوئے گا, اگر کوئی نہ پہنچا سکے تو رابطہ ضرور کرے, انشاءاللہ وصول کریں گے. جڑے طالب علم لین جان گے انہاں کول میرا کارڈ ہوئے گا, وہ مہر لگی ہوئے گی, سین ہون گے. بعض بندے نہ لے کے بھی لے آئیں گے. یہ بھی ذرا تحقیق کرنا. کہ اللہ تعالیٰ سرکار دا صدقہ سب نو قربانی دی توفیق دے. جنہاں انتظام کیتے اللہ قبول کرے, جنہاں نہیں کیتا اللہ انہاں نو بھی انہاں دناں وچ توفیق عطا فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ کریم ساری حاضری قبول فرما. رب العالمین محبوب دے نالین دا صدقہ سارے گناہ معاف فرما. حضرت ابراہیم علیہ السلام دی یاد دا صدقہ سارے فوت شدگان دی بخشش فرما. سارے جتنے عزیز و اقارب جتنے رشتہ دار فوت ہو چکے نے نبی پاک دے ماں باپ دا صدقہ سب دی بخشش فرما. اور نبی پاک علیہ السلام دے والدین دے درجے بلند فرما. سرکار دے آباء و اجداد دے درجے بلند فرما. سرکار دے خاندان دے صدقے سارے سب دے فوت شدگان دی بخشش فرما. رب العالمین بیماران سے تو تندرستی عطا فرما. مقروضان بارے قرض رہائی عطا فرما. ناحق قیدیوں چھٹکارا عطا فرما. راہی مسافروں خیریت عطا فرما. طلباء و طالبات نو کامیابی عطا فرما. الہ العالمین پوری ترتیب کتے کتے مسلمان پریشان لے سب دیاں پریشانیاں دور فرما. وطن عزیز ملک پاکستان سالمیت عطا فرما, عافیت عطا فرما. طوفاناں, زلزلیاں, دھماکیاں, دہشت گردیاں, مصیبتاں اور بیماریاں تو محفوظ فرما. جو منگنا چاہتا نہیں منگ سکے نعمتاں بھی عطا فرما. انکا لکل شیء قدیر. الہ العالمین سارے سب دی حاضری قبول فرما. وصلی اللہ تعالی علی حبیبنا سیدنا و مولانا محمد المصطفیٰ مصطفیٰ جان رحمت پھیلا کھو سلام شمع بز میں لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ عید مشکل کوشا ہی کے چم کے لال. عید مشکل کوشا ہی کے چم کے لال. ناخنوں کی بشارت پھیلا ہوں سلام مصطفیٰ جان رحمت پھیلا ہوں سلام شمع بز میں دان. وہ زبان
جس کو سب کن کی کنجی کہیں، اس کی نافذ حکومت پھیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا ہو سلام شمع بز میں ہدایت پہ غوث اعظم امام التقا والنقا، غوث اعظم امام التقا والنقا، جلوہ شان قدرت پھیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا، اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول، یہ صدا میں عاجزانہ ہو قبول۔ دوستاں مسئلہ پوچھیا کہ بعض بندے اس عید کا دن روزہ رکھتے ہیں، کہتے ہیں جی روزہ رکھیا ہے تے قربانی دے جانور دے گوشت نہ کھول لیں، تے لفظ سن لو کہ اس دن دے روزے دا کوئی وجود نہیں، کوئی تصور نہیں۔ ہاں یہ حدیث پاک وچے جدا مفہوم ہے وے کہ چھوٹی عید کچھ کھا کے پڑھنا سنت ہے تے وڈی عید پڑھ کے کچھ کھانا سنت ہے۔ یہ نہیں کہ قربانی کے گوشت نہیں کھاؤ کو، جو لیٹ ہے یا کسائی نہیں ملیا تو پھر بھوکے رہو، یہ کوئی مسئلہ نہیں، صرف یہ کہ چھوٹی عید کو میٹھی شے کھا کے پڑھنا سنت ہے تے وڈی عید پڑھ کے کچھ کھانا سنت ہے۔ اللہ تعالیٰ سمجھ عطا فرمائے، اللہ حاضری قبول عطا فرمائے۔ اور دوست احباب خصوصی طور پہ مدرسے نو یاد رکھنا، اللہ سب دا نذرانہ قبول فرمائے۔ صلی اللہ تعالیٰ علی حبیبنا برحمتہ۔